بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ فیر اگر ایہناں نوں کچھ آکھیے تے کہندے آ کہ جی ہائے، ساڈے نال ایداں کردے آ، ساڈے نال اوداں کردے آ۔ کی کریے؟ کیونکہ خبر ہی ایداں دی ہے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ سہیل خان آفریدی افغانستان اور دہشت گرداں دی ترجمانی کرن لگ پئے۔ پاکستان اس ویلے اک ایسی سیکیورٹی صورتحال دا سامنا کردا پیا جتھے دشمن ہن صرف سرحد پار نہیں، بلکہ اک سیاسی لبادہ اوڑھ کے نا کتے چھپیا بیٹھا ہے۔ حالیہ واقعات اور خیبر پختونخوا دی سیاست قیادت دے بیانات نے ایہناں خدشات نوں مزید حقیقت دتی ہے۔ صوبائی حکومت دا بیانیہ، ریاست مخالف جیہڑے بیانات اور ریاست دے مفادات دی بجائے دہشت گرد گروہاں دے مفادات دے نال ملدا ہویا نظر آ رہیا ہے۔ حالیہ دناں دے وچ خیبر پختونخوا دی سیاسی قیادت دے بیانات نے ایہناں خدشات نوں محض صرف اور صرف خدشے نہیں رہن دتا، بلکہ ایہناں نے اک تلخ حقیقت دے وچ ایہناں نوں بدل دتا ہے۔ جتھے صوبائی حکومت دا بیانیہ ریاست پاکستان دے مفادات دی بجائے دہشت گرد نیٹ ورکس اور ایہناں دے سہولت کاراں دے موقف نال زیادہ ملدا جلدا نظر آندا ہے۔ اور ایہہ محض کوئی کسے سیاسی جماعت دا بیان نہیں ہے اور نہ ہی ایہہ حکومت اور اپوزیشن دے درمیان اک پوائنٹ سکورنگ دا معاملہ ہے۔ ایہہ اوہ نقطہ ہے جتھے سوال سیاست دے وچوں نکل کے ریاست پاکستان دے وجود اور ایہدی سلامتی، ایہدے شہداء دیاں قربانیاں اور ایہدے قومی بیانیے تک پہنچ چکے، جیہدے اتے اس ملک دی بقا اور استحکام کھڑی ہوندی ہے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ سہیل آفریدی نے دانستہ یا غیر دانستہ طور تے اسی بنیادی قومی بیانیے دے اتے اک وڈا سوالیہ نشان لا دتا ہے۔ ایہہ اوہ لمحہ ہے جتھے معاملہ سیاسی اختلاف توں نکل کے قومی سلامتی، ریاستی وقار اور شہداء دے جیہڑی خون ہے نا، شہداء دا جیہڑا خون ہے، اوہدی حرمت تک جاندا ہے۔ جیہدے وچ زبان، اس طرح دے لہجے اور جس موقف دے نال وزیر اعلیٰ خیبر پختونخوا سامنے آئے، اوہ پاکستان دے ریاستی موقف دی بجائے افغانستان دے دفاع دے وچ زیادہ مضبوط سی، زیادہ واضح سی اور زیادہ جارحانہ محسوس ہویا۔ اک ایسے وقت دے وچ جدوں پاکستان مسلسل ایہہ موقف دہراندا پیا ہے کہ افغانستان دی سرزمین پاکستان دے خلاف دہشت گردی وچ استعمال ہوندی پئی ہے، تے دوجے پاسے وزیر اعلیٰ جیہڑے نیں اوہ منگدے پھردے ثبوت۔ دراصل دشمن دے بیانیے نوں ایہہ گل تقویت دیندی ہے۔ پاکستان اس ویلے اک فیصلہ کن اور ہمہ جہت سیکیورٹی جنگ دے وچ مصروف ہے۔ ایہہ جنگ کوئی روایتی نہیں ہے۔ ایہہ ایسی جنگ ہے جیہدے وچ دشمن جیہڑا نا اوہ وردی وچ نہیں ہوندا، بلکہ نیٹ ورکس، پراکسیز، سہولت کاراں اور نظریاتی ہمدرداں دی صورت دے وچ سامنے آندا ہے۔ اک پاسے سیکیورٹی فورسز دے جوان روزانہ دی بنیاد دے اتے انٹیلیجنس جیہڑے بیسڈ آپریشنز نیں، اوہناں وچ جاناں دیاں قیمتاں ادا کردے پئے نیں، جان دے نذرانے پیش کردے پئے نیں۔ پولیس اہلکار چیک پوسٹاں دے اتے شہید ہوندے پئے ہے اور عام شہری دہشت گردی دا نشانہ بندے پئے ہے۔ تے دوجے پاسے آ جاؤ بھئی ادھرلے پاسے، اسی صوبے دا وزیر اعلیٰ جتھے سب توں زیادہ خون جیہڑا نا اوہ وہیا ہے، اوہ ریاست توں ایہہ سوال کردا پیا کہ کی واقعی افغانستان دی سرزمین پاکستان دے خلاف استعمال ہوندی پئی ہے یا نہیں؟ یعنی جیویں ایہنوں تاں پتہ ہی کوئی نہیں نا ہیگا۔ ایہہ سوال محض لاعلمی نہیں ہے، بلکہ اک سوچی سمجھی سازش اور اک بیانیہ محسوس ہوندا ہے۔ سہیل آفریدی صاحب دا ایہہ کہنا ہے کہ اگر افغانستان دی سرزمین پاکستان دے خلاف استعمال ہوندی پئی ہے تے فیر ریاست جیہڑی ہے نا اوہ سانوں ثبوت دیوے۔ اور نال ہی ایہہ دعویٰ کرنا کہ افغانستان دے جیہڑے دیگر ہمسایہ ملک نیں، اوہ تاں ایہہ شکایت نہیں کردے پئے کہ جی افغانستان دے وچ دہشت گردی جیہڑی ہے نا، افغانستان دی سرزمین توں دہشت گردی ہوندی پئی ہے، ایہنوں ثبوت چاہیدے۔ ایہہ اوہی بیانیہ ہے جو کہ دہشت گردی دے خلاف اک قومی اتفاق رائے نوں بالکل ہی توڑ مروڑ کے پیش کیتا جاندا ہے۔ ریاستی اداریاں نوں کٹہرے وچ لیا کے کھڑا کر دیندا ہے اور دشمن نوں ایہہ پیغام دیندا ہے کہ پاکستان دے اندر تاں اس موقف دی حمایت جیہڑی ہے نا موجود ہے۔ سوال ایہہ ہے کہ کی ریاست نوں ہن ہر لاش دے نال ثبوت وی دینے پین گے؟ بھئی اوہ وی دینے ضروری نیں؟ کی ہر شہید دے بعد ایہہ وی ثابت کرنا پئے گا کہ جی قاتل کیہڑا تے کتھوں آیا؟ کی افواج پاکستان اور پولیس اور انٹیلیجنس اداریاں دی قربانیاں اس ویلے تک معتبر نہیں ہون گیاں جدوں تک سیاسی قیادت مطمئن نہ ہو جاوے؟ D G I S P R دی حالیہ پریس کانفرنس نے اس پورے بیانیے نوں جیہڑا نا اوہ دفن کرتا، مٹی پا دتی۔ چلو جی، اس پریس کانفرنس دے وچ محض دعوے نہیں بلکہ اعداد و شمار، نقشے، گرفتار دہشت گرداں دے اعترافی بیانات اور انٹیلیجنس شواہد دے نال ثبوت وی دتے گئے ہے، لیکن ایہناں نوں نظر نہیں آندے۔ ثابت کیتا گیا ہے کہ افغانستان ایس ویلے دہشت گرد نیٹ ورکس دا کداں مرکز بنیا ہویا ہے۔ سال 2025 دے وچ بیشتر جیہڑے نیں اوہ انٹیلیجنس بیسڈ آپریشنز ہوئے نیں، جیہدے وچ 2597 دہشت گرد مارے گئے، جنہاں دے وچ 130 توں زیادہ افغان شہری شامل سی۔ کوئی سیاسی الزام نہیں ہے، ایہہ اک ریاستی ریکارڈ ہے۔ لیکن ایہدے باوجود وزیر اعلیٰ خیبر پختونخوا دا جیہڑا نا اوہ انکار اس گل دی نشاندہی کردا ہے کہ مسئلہ جیہڑا نا اوہ معلومات دا نہیں ہیگا، بلکہ نیت ہی خراب ہے۔ اقوام متحدہ دی سلامتی کونسل، عالمی ادارے، انسانی حقوق دیاں تنظیماں اور بین الاقوامی میڈیا اس حقیقت دے اتے متفق ہے کہ افغانستان دہشت گرد تنظیماں دی محفوظ پناہ گاہ بن چکیا ہے۔ ٹی ٹی پی، داعش، القاعدہ، جماعت انصار اللہ اور دیگر کالعدم تنظیماں افغانستان سرزمین دے وچ نہ صرف منظم ہوندیاں پئیاں نیں، بلکہ پاکستان سمیت پورے خطے نوں عدم استحکام نال دوچار کردیاں پئیاں نیں۔ جولائی 2024 اور نومبر 2025 دی اقوام متحدہ دی رپورٹس اس حقیقت اور جیہڑا نا اوہدی دو ٹوک تصدیق کردیاں نیں۔ ایہہ سارا کجھ بیان کردیاں نیں، ثبوت نال بیان کردیاں نیں، لیکن فیر وی وزیر اعلیٰ خیبر پختونخوا جیہڑے نیں اوہ عالمی شواہد نوں نظر انداز کردے پھردے۔ ایران نے سرکاری سطح دے اتے اعلان کیتا ہے کہ اسرائیل واسطے جاسوسی وچ ملوث کئی افغان شہری گرفتار کیتے نیں۔ تاجکستان دے وچ افغانستان دے وچ ہون والے حملیاں وچ چینی ورکرز جیہڑے نیں اوہ جان توں گئے نیں۔ چین دے مستقل نمائندے فوکانگ نے اقوام متحدہ دے وچ واضح الفاظ دے وچ آکھیا کہ افغانستان سرزمین جیہڑی ہے نا، اوہدے وچ ٹی ٹی پی سمیت دیگر دہشت گرد گروہ سرگرم نیں۔ لیکن ایہدے باوجود سانوں بھائی ثبوت دیو۔ اس دے باوجود سہیل آفریدی دا ایہہ کہنا ہے کہ کوئی ہور ملک جیہڑا نا اوہ شکایت نہیں کردا۔ ایہہ محض لا علمی نہیں ہے، بلکہ اک خطرناک فریب ہے۔ اور ایہہ وی کوئی راز نہیں کہ نور ولی اور بشیر زیب اور گل بہادر ورگے بدنام زمانہ جیہڑے دہشت گرد نیں، اوہ افغانستان دے وچ کھلے عام موجود نیں۔ ایہہ اوہی عناصر نیں جیہڑے اوتھے بہہ کے خیبر پختونخوا دی عوام، پولیس اور سیکیورٹی فورسز دے اتے حملیاں دی منصوبہ بندی کردے پھردے رہندے آ۔ لیکن ایہدے باوجود وزیر اعلیٰ خیبر پختونخوا دی طرفوں افغانستان نوں عملی طور تے اک کلین چٹ دینا اس سوال نوں جنم دیندا ہے کہ آخر اوہ کیہدے مفاد دے اتے گل کردا پیا، اوہ کیہدے مفاد دا دفاع کردا پیا؟ D G I S P R نے پولیٹیکل کرائم ٹیرر نیکسس اور ایہدے نال نال انٹرنل فیسلیٹیٹرز دی نشاندہی وی کیتی ہے۔ ایہہ اوہی دراصل اس جنگ دا اک خطرناک پہلو ہے۔ اوہ عناصر نیں جیہڑے آپ بندوق نہیں چکدے، مگر دہشت گرداں واسطے جیہڑے راہ نیں نا، اوہ واہوا گوڈے کر دیندے نیں بھئی ایہہ لو، آہ راہ سدھا پدھرا کر دتا، تسی ایئں جاؤ تے اگے پاکستان نوں وڑ دیو جا کے۔ بیانیہ بناندے، ریاستی موقف نوں اندروں کھوکھلا اور کمزور کردے آ۔ خیبر پختونخوا حکومت دے حوالے نال ایہہ تاثر مضبوط ہوندا ہے کہ افغانستان نوں سیاسی اور مالی مفادات واسطے اک اے ٹی ایم مشین دے طور تے استعمال کیتا جاندا ہے۔ وزیر اعلیٰ دے بیان دے اتے وفاقی حکومت دا ردعمل غیر معمولی طور تے سخت اور واضح سی۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری نے دو ٹوک الفاظ چ آکھیا کہ سہیل آفریدی نے اک واری فیر قومی بیانیے دے وچ ابہام پیدا کیتا ہے۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ کی تہانوں نہیں پتا کہ دہشت گرد کتھوں آندے؟ دنیا دے 2 درجن جیہڑے ممالک نیں، اوہ افغانستان توں نک تے آئے پئے۔ اوہناں نے تصدیق کیتی ہے کہ جی آہ بندے افغانستان توں ٹرین ہو کے آئے۔ ساڈے جیہڑے نیں اوہ 1200 توں زیادہ لوک شہید ہو گئے، جنہاں دے وچ 60 توں 70% واقعات جیہڑے نیں اوہ خیبر پختونخوا چ ہوئے نیں۔ اوہناں نے آکھیا کہ جی ہور دسو کنا کو خون چاہیدا ہے، کنیاں کو بالٹیاں ہور تہانوں اسی خون دیاں دئیے تے فیر تہاڈی کوئی غیرت جیہڑی ہے نا اوہ جاگے۔ طلال چوہدری نے مزید ایہہ وی آکھیا کہ دہشت گرداں دے خلاف نرم رویہ جیہڑا ہے نا، اوہ ناقابل برداشت ہے۔ وزیر اعلیٰ ہووے یا کوئی سیاسی رہنما ہووے، قومی بیانیے دے خلاف کوئی وی گفتگو، ایسی گل بات اوہ اسی قبول نہیں کرنی۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ اگر دہشت گرداں نال اینی ہمدردی ہیگی ہے تہانوں، تے جاؤ افغانستان چلے جاؤ جا کے، کیونکہ پاکستان دے خلاف یا پاکستان دے خلاف موقف جیہڑا ہے کوئی وی اپنانا یا اوہدے بارے چ گل کرنا، اوہ قابل قبول نہیں ہیگی۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے وزیر اعلیٰ دے بیان نوں افغانستان دے ترجمان دے طور تے پیش کردے ہوئے جیہڑا نا اوہ آکھیا کہ جی اوہ اوہدے مترادف لگدا ہے کہ اوہدے ترجمان نیں افغانستان دے۔ اوہناں نے آکھیا کہ سہیل آفریدی نے جھوٹ تے منافقت دی تاں بالکل ہی انتہا ای کر دتی ہے۔ واضح کیتا اوہناں نے کہ افغانستان دی سرزمین ہے، اوہ دہشت گرداں واسطے استعمال ہوندی ہے اور ایہدے ناقابل تردید ثبوت وی موجود نیں۔ اور تحریک انتشار جدوں وی بولدی ہے، دہشت گرداں دی سہولت کاری کردی ہے۔ اوہناں نے آکھیا کہ وزیراعظم شہباز شریف اور فیلڈ مارشل سید عاصم منیر دی قیادت دے وچ پوری قوم جیہڑی ہے، اوہ دہشت گردی دے خلاف اکٹھی کھڑی ہے، اوہدے خلاف متحد ہے اور ایہہ جنگ منطقی انجام تک پہنچا کے ہی رہواں گے۔ وفاقی وزیر برائے پارلیمانی امور طارق فضل چوہدری نے وی اس بیان نوں نہایت افسوسناک قرار دیندے ہوئے آکھیا ہے کہ کی وزیراعلیٰ نوں افواج پاکستان دے شہید افسران، جوان اور سویلین شہریاں دیاں قربانیاں کی نظر نہیں آندیاں؟ اوہناں نے آکھیا کہ دوحہ اور استنبول مذاکرات دے وچ افغانستان نے کدی ایہہ دعویٰ نہیں کیتا کہ اوہدی سرزمین پاکستان دے خلاف استعمال نہیں ہوندی پئی، تے فیر وزیراعلیٰ خیبر پختونخوا کیہڑی بنیاد دے اتے افغانستان نوں کلین چٹ دیندا پیا؟ پاکستان دہشت گردی دے خلاف اس جنگ دے وچ 94,000 توں زیادہ قیمتی جاناں قربان کر چکیا ہے اور معیشت نوں 150 ارب ڈالر توں زیادہ نقصان برداشت کرنا پیا۔ ایہدے باوجود پاکستان دا موقف ہمیشہ شواہد، تحمل اور ذمہ داری دے اتے ہی رہیا۔ اصل مسئلہ پاکستان دی دفاعی کارروائیاں نہیں ہیگیاں، بلکہ سرحد پار نیٹ ورکس نیں، جیہڑے مسلسل تحفظ، سہولت اور نظریاتی جواز فراہم کردے نیں اور جنہاں دے ذریعے اندرون ملک بیانیہ نرم کیتا جاندا ہے۔ خیبر پختونخوا دے وزیراعلیٰ دا ایہہ گمراہ کن، غیر ذمہ دارانہ اور ریاستی مفادات دے اتے متصادم بیان نہ صرف حقائق دے منافی ہے، بلکہ دہشت گردی دے خلاف قومی بیانیے نوں کمزور کرن دی کوشش ہے۔ ایہہ وقت سیاست، پوائنٹ سکورنگ یا ابہام دا نہیں ہے، بلکہ ریاست دے نال غیر مشروط طور تے کھڑے ہون دا ہے، کیونکہ تاریخ دے وچ اوہی لوگ مجرم بندے نیں جو یا تاں فیر دشمن دے نال کھڑوتے ہوندے ہے یا فیر خاموش کھڑے ہوندے ہے۔ ابہام اور گمراہ کن بیانیے دے ذریعے دشمن نوں ہمیشہ فائدہ پہنچاندے ہے اور ایہہ فائدہ پر پہنچ نہیں سکدا۔ ایہدے توڑ ساڈے کول موجود نیں۔ پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the, break توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور نویں سال دی گل کردے ہاں جناب۔ اس ویلے کوئی 12-13 دن جیہڑے نیں اوہ لنگھ چکے نیں نویں سال دے، اور سوچیا سی کہ پتہ نہیں نویں سال دے وچ آہ آہ چیزاں ہون گیاں، کوئی نویاں خوشخبریاں سنن نوں ملن گیاں، بہت ساریاں چیزاں جیہڑیاں بہتر ہو جان گیاں، بہتری دی طرف جیہڑا اوہ گامزن ہون گیاں۔ ایہہ نواں سال آیا تے ملک دے سیاسی افق دے اتے اک ہلکی جیہی جیہڑی روشنی ہے نا، اوہ نظر آنا شروع ہوئی۔ ایداں لگیا کہ شاید کوئی تلخی جیہڑی اوہ گھٹ ہو گئی ہے، شاید ہن گل بات نال چیزاں بہتر ہو جان گیاں، شاید سیاست اک واری فیر عوامی مفاد دے آلے دوالے گھمے گی۔ مگر جداں جداں دن اگے ودھدے گئے، ایہہ جیہڑی امید سی، ایہہ مردی گئی۔ سیاسی منظرنامہ اوتھے دا اوتھے ہی ہے۔ اپوزیشن بدستور سڑکاں دی سیاست دے وچ مصروف ہے اور حکومت اپنے مخصوص سخت اور بے لچک رویے دے اتے قائم ہے۔ تبدیلی دا خواب اک واری فیر نعریاں اور بیانات دی نذر ہوندا دکھائی دیندا پیا۔ ایہہ منیا جا سکدا ہے کہ اختلاف جیہڑا ہے، اور مندی وی ہے دنیا، اختلاف سیاست دا حسن ہوندا ہے۔ مگر سوال ایہہ ہے کہ کی اختلاف دا مطلب ہمیشہ مد مقابل ہونا ہے یا ٹکراؤ ہوندا ہے؟ دنیا دیاں جمہورتاں سانوں ایہہ دسدیاں کہ اصولی اختلاف دے باوجود قومی مفاد دے دائرے دے وچ رہندے ہوئے سیاست کیتی جا سکدی ہے۔ سیاسی جماعتاں اک دوجے دی مخالفت کردیاں نیں، مگر ریاست دی دشمن نہیں ہوندیاں۔ ایہو ہی نقطہ ہے جتھے ساڈی سیاست بار بار آ کے ٹھوکر کھاندی ہے۔ ایتھے اختلاف رائے نہیں، بلکہ اختلاف خود اک وجود بن جاندا ہے۔ اور ایہی جمہوریت دے استحکام دے راستے دے اتے سب توں وڈی سٹ اور سب توں وڈی اک رکاوٹ ہے۔ ساڈی سیاسی قیادت جدوں وی گل کردی ہے تے اوہ ماضی دی شکایات دا جیہڑا نا اوہ پلندہ کھول دیندی ہے۔ آکھیا جاندا ہے کہ جمہوریت نوں کم نہیں کرن دیندے، سیاسی عمل نوں بار بار روکیا گیا، غیر جمہوری قوتاں نے مداخلت وی کیتی۔ اچھا، ایہہ ساریاں گلاں اپنی جگہ ٹھیک وی ہو سکدیاں، لیکن ایہہ کہانی کی پوری ایہی کہانی ہے؟ کی سیاسی جماعتاں اپنے آپ نوں مکمل طور تے بری الذمہ قرار دیندیاں نیں؟ کی اقتدار دی جنگ ذاتی انا اور وقتی مفاد نوں جیہڑا نا مفاد لین واسطے جمہوریت نوں نقصان ایہہ نہیں پہنچاندیاں ہیگیاں؟ ایہہ اوہ سوالات نیں، جنہاں دے نال ساڈی سیاست جیہڑی ہے نا مسلسل اک راہ فرار اختیار کردی رہندی ہے۔ حقیقت ایہہ ہے کہ آپاں ماضی بدل نہیں سکدے، لیکن کم از کم اپنے مستقبل نوں بہتر تاں کر سکدے ہاں نا۔ اور اگر مستقبل نوں بہتر بنانا ہے تے اوہدا سب توں پہلا زینہ جیہڑا ہوندا ہے، اوہ ایہی ہے کہ سیاسی مفاہمت ہونی چاہیدی ہے۔ اوہ مفاہمت جیہڑی کہ تصویراں، بیانات اور وقتی مسکراہٹاں تک محدود نہ ہووے، بلکہ سنجیدگی تک ہووے اور سنجیدہ ہووے، بامعنی ہووے، دیرپا ہووے۔ ماضی دے وچ وی ایداں دے خیر بتھیرے موقعے آئے، میزاں موزاں سجیاں، بڑے رابطے ہوئے، لیکن ہر واری جدوں وی گل اگے ودھن دی کوشش کردی سی، اوتھے ہی دم توڑ جاندی سی۔ اس واری وی کچھ بہت مثبت چیزاں نظر آئیاں، مثبت اشارے نظر آئے، لیکن فیر ایداں لگیا کہ اوہ اشارے وی روایتی سیاست دی نذر ہوندے پئے آ۔ سیاسی مفادات دی راہ دے وچ سب توں وڈی رکاوٹ پتہ کیہڑی ہوندی اے؟ انا۔ مطلب ایہہ جیہڑا دھون چ جیہڑا سریا پایا ہوندا نا، اوہ سب توں وڈی رکاوٹ اے۔ اور ایہہ انا ہی اے جو کہ حکومت نوں ہتھ ودھاؤن توں وی روکدی اے اور اپوزیشن نوں لچک دکھاؤن توں وی روکدی اے۔ لیکن سوال ایتھے ایہہ اے کہ کی حکومت پہل کرے تاں کی اوہ کمزور ہو جائے گی؟ آہاں، بالکل۔ ایہہ وڈے پن دی علامت ہوندی اے، خاص طور تے ایداں دے واقعہ دے وچ جدوں اپوزیشن اپنی تمام تر مقبولیت دے دعویاں دے باوجود حکومت دے اتے کوئی وی مؤثر دباؤ پان دی پوزیشن دے وچ دکھائی نہ دیوے تے ایداں وچ پہل کرنا حکومت دے قد نوں چھوٹا نہیں بلکہ وڈا کردا اے۔ لیکن اس دا ایہہ وی مطلب نہیں ہیگا کہ ساری ذمہ داری تسیں حکومت تے پا دیو۔ اپوزیشن نوں وی ایہہ مننا پئے گا کہ سیاست صرف جلسے، جلوس، دھرنے اور اشتعال انگیز بیانات دا ناں نہیں ہیگی۔ پارلیمنٹ ہی اصل جیہڑا اے نا اوہ میدان اے۔ اور اگر اپوزیشن واقعی سنجیدہ ہیگی اے تے فیر اوہ سڑکاں تے آؤن دی بجائے ایواناں دا رخ کیوں نہیں کردی؟ اوہنوں ایواناں دا رخ کرنا چاہیدا اے۔ دوسری طرف حکومت نوں وی اپوزیشن دے جیہڑے جائز مطالبات نیں اوہ سننے پین گے اور اوہناں دے اتے عمل درآمد نوں یقین دہانی جیہڑی نا اوہدی کرانی پئے گی، کیونکہ تالی جیہڑی اے اوہ اک ہتھ نال نہیں وجدی۔ ایہہ وقت محض سیاسی پوائنٹ سکورنگ دا نہیں ہیگا، بلکہ اس وقت جیہڑا نا اوہ شدید داخلی اور خارجی چیلنجز دا سامنا کرنا پے رہیا پاکستان نوں۔ دہشت گردی اک واری فیر سر چکدی پئی اے۔ خیبر پختونخوا اور بلوچستان دے حالات جیہڑے نیں اوہ کسے توں وی ڈھکے چھپے نہیں ہیگے۔ افغانستان دی سرزمین دے اتے لاحق خطرات اک بالکل سنجیدہ حقیقت نیں، جنہاں توں تسیں اکھاں چرا کے سیاست نہیں کر سکدے۔ بھارت معرکہ حق دے وچ شرمناک شکست توں بعد ہن کھلی جنگ دی بجائے دہشت گرد پراکسیز دے ذریعے پاکستان نوں عدم استحکام توں دوچار کرن دی کوشش دے وچ لگیا ہویا اے۔ اوہدی پوری کوشش اے کہ پاکستان دے وچ انتشار پھیلایا جائے۔ دوسرے پاسے ایران دی جیہڑی صورتحال اے اوہ تہاڈے سامنے اے۔ ایران دی صورتحال اس وقت جیہڑا نا اوہ لمحہ فکریہ اے۔ اک ایسا ہمسایہ ملک جیہڑا اے، جیہدے اثرات جیہڑے نیں اوہ آپاں اپنے یعنی پاکستان توں الگ اوہنوں رکھ ہی نہیں سکدے۔ مشرق وسطیٰ دے وچ اگ لگی ہوئی اے۔ عالمی سطح دے اتے امن اک خواب بندا جا رہیا اے۔ یوکرین ہووے یا فیر غزہ اے، دنیا مسلسل جنگاں دی دلدل دے وچ پھسی ہوئی اے اور مزید پھسدی جا رہی اے۔ ایداں دے حالات دے وچ کی آپاں نوں داخلی جیہڑی سیاسی محاذ آرائی اے اوہدی طرف ودھنا چاہیدا اے؟ کیا ایہہ ٹھیک اے؟ کی آپاں اک قوم دے طور تے بیرونی خطرات دا مقابلہ نہیں کر سکدے؟ جواب واضح اے، نہیں۔ وقت دا تقاضا اے کہ قومی سطح دے اتے سیاسی درجہ حرارت گھٹ کیتا جاوے۔ ایہہ منیا جاوے کہ کچھ لو اور کچھ دو۔ ایہہ پالیسی جیہڑی اے کوئی گھاٹے دا سودا نہیں ہیگی، بلکہ قومی مفاد دی سرمایہ کاری اے۔ اگر ایہدے نتیجے دے وچ سیاسی استحکام آندا اے تے حکومت نوں اپنی توانائی جیہڑی اے روزمرہ دے سیاسی دفاع دی بجائے قومی امور دے اتے مرکوز کرنی چاہیدی اے۔ ایہدا موقع ملے گا اوہنوں۔ معیشت، سیکیورٹی، خارجہ پالیسی، ایہہ سارے ایداں دے شعبے نیں جیہڑے سیاسی یکسوئی منگدے نیں، نہ کہ روزانہ دی لڑائی منگدے نیں۔ حکومت دی طرفوں سال دے آغاز تے سیاسی مکالمے دی اک گل بات کیتی گئی سی۔ وزیر اعظم نے نہ صرف اس گل دی اجازت دتی بلکہ کابینہ اجلاس دے وچ ایہدے اتے اظہار خیال وی کیتا اور اک بڑا مثبت قدم سی اور اک امید دی کرن وی سی۔ مگر سوال ایہہ اے کہ اس کرن نوں زندہ رکھیا جائے گا یا ایہہ وی ماضی دی طرح جیہڑا نا اوہ بیانات دے آلے دوالے ہی گم ہو جائے گی؟ اگر حکومت واقعی سنجیدہ ہیگی اے تے فیر محض ایداں دیاں گلاں نال کیوں اگے ودھدی اے؟ اوہنوں مزید اگے ودھنا ہوئے گا۔ ہن گیند جیہڑی اے اوہ اپوزیشن دے کورٹ دے وچ اے۔ اگر اپوزیشن واقعی سیاسی انتشار دے خاتمے دی جیہڑی اے نا اوہ چاہندی اے کہ خاتمہ ہووے، تاں اوہنوں مفاہمتی سوچ دا اک عملی اظہار وی کرنا پئے گا، نہ کہ سڑکاں تے نکل کے انتشار پھیلاؤنا۔ صرف حکومت نوں تنقید دا نشانہ بناؤن نال سیاسی بحران ختم نہیں ہوندا۔ قوم ہن صرف محض الزامات تے نہیں چلدی، بلکہ اوہ حل وی چاہندی اے۔ عوام ایہہ دیکھنا چاہندی اے کہ اوہدے منتخب نمائندے اختلاف دے باوجود اک کرسی تے، اک میز دے اتے آ کے بہندے آ یا نہیں بہندے۔ ایہہ وقت جذباتی سیاست دا نہیں ہیگا، بلکہ اک عملی سیاست دا ہے اور سمجھداری آلی سیاست دا ہے۔ ایہہ وقت ذاتی مفاد نوں قومی مفاد دے اتے قربان کرن دا ہے۔ اگر اج وی آپاں ایہہ موقع گوا دتا تے فیر شاید کل اپنے کولے شکایت دے سوا کچھ وی نہیں بچنا، شکایتاں ہی شکایتاں ہون گیاں۔ فیر تاریخ نہ حکومت نوں معاف کرے گی اور نہ ہی اپوزیشن نوں۔ اس واسطے بڑا ضروری ہے کہ امید دی اس کرن نوں بجھن نہیں دینا چاہیدا، مکالمے نوں اگے ودھاؤنا چاہیدا ہے اور سیاست نوں اک واری فیر ریاست دے مفاد دے نال جوڑنا چاہیدا ہے، کیونکہ مضبوط سیاست ہی مضبوط پاکستان دی ضمانت ہے۔ اسے امید دے نال ہن لینے آں اک چھوٹی جیہی بریک اور بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور ایران دے بارے چ گل کردے آں، کیونکہ ایران جیہڑا نا اس وقت پوری عالمی سطح دے اتے جیہڑا نا اک توجہ دا مرکز بنیا ہویا ہے۔ ایہہ ایران ہے اک ملک اور اک تاریخ، اک مزاحمتی نظریہ، اک ایسی قوم جیہدے اتے دباؤ، پابندیاں یا بیرونی سازشاں بہت کچھ ہویا، لیکن ایہنوں توڑ نہیں سکدیاں۔ ایہہ اوہ ایران ہے جتھے سیاست صرف ایواناں تک محدود نہیں رہندی، فیصلے صرف بند کمریاں چ نہیں ہوندے اور طاقت دا اصل اظہار سڑکاں دے اتے عوام دے سمندر دے وچ نظر آندا ہے۔ پیر دے روز ایران نے دنیا نوں اک واری فیر ایہی منظر دکھا دتا۔ تہران، مشہد، اصفہان، تبریز، قم، شیراز اور دیگر شہراں دے وچ حکومت دے حامی ہزاراں دی تعداد دے وچ نہیں، بلکہ لکھاں دی تعداد دے وچ سڑکاں تے نکل آئے۔ اور ایہہ محض احتجاج جیہڑا ہے اوہ وقتی ردعمل نہیں سی، بلکہ اک منظم اور واضح عوامی اعلان سی کہ ایران اندرونی انتشار اور بیرونی دباؤ دے باوجود مضبوط وی ہیگا اور متحد وی ہیگا اور اسی کسے وی چیز توں پچھے نہیں ہٹنا۔ انقلاب اسکوائر، تہران دے دل دے وچ، اک واری فیر ریاستی طاقت اور عوامی اتحاد دی علامت بن گیا۔ سرکاری میڈیا دے مطابق دوپہر 2 وجے ملک گیر ریلیاں دا باقاعدہ طور تے، باضابطہ طور تے اعلان ہویا، لیکن ایہہ حقیقت ہے کہ کئی شہراں دے وچ لوک جیہڑے نیں اوہ صبح 9 توں لے کے 11 وجے تک ہی گھراں توں نکل آئے۔ سڑکاں بھر گئیاں، ہتھاں دے وچ ایرانی پرچم سی، بُلاں دے اتے امریکہ مخالف نعرے سی اور اکھاں دے وچ اک عزم اور پیغام سی کہ اسی میدان چ آں اور اسی خاموش نہیں رہواں گے۔ مرد، خواتین، نوجوان، بزرگ، طلبہ، مزدور اور مختلف سماجی جیہڑے طبقات نیں، اوہ اک ہی صف دے وچ کھڑے نظر آئے۔ ایرانی حکام نے ایہناں مظاہریاں نوں دشمن طاقتاں دی طرفوں جیہڑا نا اوہ انتشار اور تقسیم پیدا کرن دیاں سازشاں دے مقابلے دے وچ قومی اتحاد اور یکجہتی دا ناقابل تردید ثبوت قرار دتا۔ ایہناں دے مطابق دشمن طاقتاں معاشی مشکلات نوں جیہڑا نا اوہ ہتھیار بنا کے ریاست نوں کمزور کرنا چاہندیاں سی۔ عوامی مسائل نوں سیاسی ایجنڈے دے وچ بدلن دی کوشش کیتی گئی اور کرائے دے عناصر نوں اگے ودھایا گیا، مگر ایرانی عوام نے اس سارے کھیڈ نوں پہچانیا اور ایہنوں مسترد کیتا۔ گزشتہ ماہ بعض شہراں دے وچ دکانداراں نے معاشی دباؤ دے خلاف پرامن احتجاج جیہڑا نا اوہ کیتا، جنہوں حکومت نے جائز تسلیم کیتا۔ تاہم امریکی اور صہیونی حکام دے بیانات اور اسرائیل نال منسلک فارسی زبان دے میڈیا دی حوصلہ افزائی نے انہاں مظاہریاں نوں تشدد اور توڑ پھوڑ دی طرف لے کے جان دی کوشش کیتی۔ ایرانی حکام دے مطابق عوامی مشکلات نوں غیر ملکی عناصر نے اپنے مقاصد واسطے استعمال کیتا، لیکن حالیہ ریلیاں نے انہاں ساریاں بیانیاں نوں دفن کرتا۔ ایران دے اتے معاشی دباؤ ایرانی قیادت دے مطابق کسے داخلی ناکامی دا نتیجہ نہیں ہے، بلکہ ایہہ امریکہ دی اک یکطرفہ پابندیاں دا اک براہ راست اثر ہے۔ مرکزی بینک، تیل دی برآمدات اور بین الاقوامی مالی لین دین انہاں ساریاں پابندیاں دی زد دے وچ نیں اور اسی دباؤ نوں سیاسی عدم استحکام دے وچ بدلن دی کوشش کیتی گئی۔ ایرانی عوام نے ثابت کر دتا کہ معاشی مشکلات انہاں نوں توڑ نہیں سکدیاں اور نہ ہی اپنے حقوق توں پچھے کر سکدیاں نیں۔ اسی پس منظر دے وچ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای نے قوم دے نام اک طاقتور بیان دے دتا۔ انہاں نے آکھیا کہ جی حکومت دے حق دے وچ ہون والے ملک گیر مظاہرے اک تاریخی دن دا اعلان نیں اور ایہہ ریلیاں غیر ملکی دشمناں دی جیہڑی ساری سازش ہے، انہاں نوں ناکام بنان دا ثبوت دیندیاں نیں۔ انہاں نے واضح کیتا کہ دشمن قوتاں اندرونی کرائے دے ایجنٹس دے ذریعے اپنے منصوبہ جیہڑا نا اوہنوں عملی جامہ پہنان دی کوشش کردیاں نیں اور چاہندیاں نیں، لیکن ایرانی عوام نے شور، اتحاد اور عزم دے نال ایہناں ساریاں کوششاں نوں ناکام کر دتا۔ ایہہ مظاہرے صرف طاقت دا اظہار نہیں ہے، بلکہ ایرانی قوم دی اک قومی شناخت، خود اعتمادی اور خود مختاری دا اعلان ہے۔ آیت اللہ نے امریکی سیاستداناں واسطے اک واضح پیغام دتا ہے کہ امریکہ ایران دے خلاف اپنے اقدامات فوری طور تے روکے اور خطے وچ اپنے آلہ کار جیہڑے ہیگے نیں نا، اوہناں نوں وی ختم کرے۔ اوہناں نے مزید آکھیا کہ ایرانی قوم مضبوط وی ہے اور طاقتور وی ہے اور ہر چیز توں باخبر وی ہے اور اوہ دشمن نوں چنگی طرح پہچاندی وی ہے اور ایہدے عزائم نال مکمل طور تے آگاہ وی ہے اور اوہ اپنی آزادی، خود مختاری، قومی وقار دے دفاع دے وچ ہر محاذ دے اتے ڈٹی ہوئی ہے۔ دوجے پاسے ایران دے وچ ودھدی ہوئی عوامی سرگرمی اور ممکنہ کشیدگی دے پیش نظر امریکہ دے وچ تشویش دی اک لہر دوڑی پئی ہے۔ امریکہ نے اپنے تمام شہریاں نوں فوری طور تے ایران چھڈن دی ہدایت جاری کر دتی۔ امریکی سفارت خانے دے مطابق جو شہری ایس ویلے ایران چھڈن دے قابل نہیں ہیگا، اوہ اپنے گھر یا کسے محفوظ عمارت دے وچ روے اور پانی، ادویات اور دیگر ضروری اشیاء اپنے کول رکھن۔ بیان دے وچ ایہہ وی آکھیا گیا کہ مظاہریاں نوں جیہڑا نا اوہ شدت دے وچ اضافہ وی ہو سکدا ہے، جو کہ مزید تشدد، گرفتاریاں اور زخمی ہون والے واقعات دے وچ وی بدل سکدا ہے۔ امریکی حکام نے شہریاں نوں مشورہ دتا ہے کہ اگر ممکن ہووے تاں تسیں، ایہہ مشورے دیکھو امریکہ کداں دے دے رہیا ہے ویسے، کہ تسیں جیہڑا نا اوہ زمینی راستیاں دے ذریعے آرمینیا یا ترکیہ دے راستے ایران توں نکل جاؤ۔ امریکی محکمہ خارجہ دے مطابق ایران دے وچ سیکیورٹی اقدامات کافی سخت کر دتے گئے نیں۔ کئی سڑکاں بند نیں، عوامی ٹرانسپورٹ متاثر ہو چکی ہے اور internet, mobile phone, land line services جیہڑیاں نیں اوہ مکمل طور تے رسائی محدود ہو گئی ہے۔ متعدد ایئرلائنز نے ایران واسطے پرواز جیہڑی ہے اوہ محدود کر دتی ہے یا سمجھو کہ بالکل ہی منسوخ کر دتی ہے، جدکہ کچھ نے 16 جنوری تک اپنی سروس معطل کرن دا اعلان وی کیتا ہے۔ دوہری شہریت رکھن والیاں واسطے وی ہدایات جاری کیتیاں گئیاں نیں کہ ایران توں روانگی دے ٹائم ایرانی پاسپورٹ استعمال کرو، کیونکہ ایران دوہری شہریت نوں تسلیم نہیں کردا اور ایداں دے افراد نوں صرف ایرانی شہری سمجھیا جاندا ہے۔ بیان دے وچ خبردار کیتا گیا کہ امریکی شہریاں نوں ایران دے وچ پچھ گچھ، گرفتاری اور حراست دا سنگین خطرہ لاحق ہے اور امریکی پاسپورٹ دکھاؤنا اور امریکہ نال تعلق ظاہر کرنا وی گرفتاری دی اک وجہ بن سکدا ہے۔ ایہہ ساری صورتحال جیہڑی ہے اوہ اس ویلے سامنے آئی جدوں امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایئر فورس ون دے وچ صحافیاں نال گفتگو کردے ہوئے ایہہ دعویٰ کیتا کہ ایران امریکہ دے نال مذاکرات کرنا چاہندا ہے اور ایرانی قیادت نے رابطہ کر کے گل بات دی خواہش وی ظاہر کیتی ہے۔ ٹرمپ نے ممکنہ ملاقات دی تیاری دا عندیہ وی دتا ہے اور نالو نال واضح کیتا ہے کہ ملاقات توں پہلے حالات دے پیش نظر کسے کارروائی دی صورت وی جیہڑی ہے نا اوہ ضرورت پیش آ سکدی ہے۔ ایرانی حکام نے مذاکرات واسطے آمادگی دا وی اظہار کیتا ہے، لیکن کسے وی ممکنہ فوجی کارروائی دے خلاف کوئی سخت انتباہ اوہ وی جاری کیتا ہے۔ اسی دوران امریکی صدر نے ایران دے وچ تجارت کرن والے تمام جیہڑے ممالک نیں اوہناں دے اتے 25% اضافی ٹیرف عائد کرن دا اعلان وی کر دتا ہے۔ ٹرمپ دے مطابق ایہہ حکم حتمی ہے اور ایہدا اطلاق وی فوری طور تے ہوئے گا۔ اوہناں نے ایہہ وی آکھیا ہے کہ جی ایران دیاں پالیسیاں دے باعث عالمی سلامتی نوں خطرات لاحق نیں، اس واسطے معاشی دباؤ جیہڑا نا اوہ ودھاؤنا ناگزیر ہو چکیا ہے۔ امریکی میڈیا دے مطابق ایہہ فیصلہ ایران دے وچ جاری مظاہریاں اور حکومتی کریک ڈاؤن they تناظر دے وچ سامنے آیا ہے۔ تاہم وائٹ ہاؤس دے اندر ایران دے خلاف ممکنہ فوجی کارروائی دے اتے اختلاف وی واضح ہو چکے ہن۔ کچھ حلقے حملے دے حق وچ نیں، جدکہ کچھ سفارتکاری دے جیہڑا نا اوہ موقع دین دی گل بات وی کردے پئے۔ رپورٹس دے مطابق نائب صدر جے ڈی وینس اور صدر دے بعض سینئر جیہڑے معاونین نیں، اوہ ٹرمپ دے اتے زور دیندے پئے نیں کہ کسے وی فوجی اقدام توں پہلے مذاکرات نال گل کرنی چاہیدی ہے، یعنی مذاکرات نوں آزمانا چاہیدا ہے۔ وائٹ ہاؤس دی ترجمان دے مطابق صدر ٹرمپ سفارتکاری نوں اولین ترجیح دیندے ہن، لیکن اگر ضروری سمجھے تاں فوجی طاقت دے استعمال توں گریز وی نہیں کرن گے۔ فی الحال دی جیہڑی صورتحال ہے، اوہ ایران دیاں سڑکاں دے اتے اک ہی پیغام دیندیاں پئیاں نیں۔ ایہہ قوم دباؤ وچ آ کے ٹٹن والی نہیں ہے، ایہہ ریاست دھمکیاں نال جھکن والی نہیں ہے اور ایہہ خطہ اک واری فیر ایداں دے فیصلہ کن موڑ دے اتے کھڑا ہے، جتھے آؤن والے دن عالمی سیاست دی سمت دا تعین وی کردے۔ بہرحال، آؤن والے دناں دے وچ جیہڑا نا اوہ ایران کس ڈائریکشن وچ جاندا ہے، کیونکہ اس سال دے آغاز دے وچ جیہڑا امریکہ ہے، اگر دیکھیا جائے تاں 2026 دے وچ امریکہ بڑا واضح طور تے کھل کے نظر آ رہیا ہے اور امریکہ اپنا پوری دنیا دے اتے اک اثر و رسوخ وی بناؤنا چاہ رہیا ہے۔ ہن دیکھنا ایہہ ہوئے گا کہ کیہڑا ملک جیہڑا ہے نا اوہ اپنے اتے امریکہ دا جیہڑا انفلوئنس ہے اوہ برداشت کردا ہے اور کیہڑا نہیں کردا۔ ایہہ تاں آؤن والا وقت ہی دس سکدا ہے۔ لیکن پروگرام دے وچ وقت ہو گیا ختم۔ مینوں دیو ہن اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔